إن الحمد لله نحمده ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم رب اشرح لي
صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما رب زدنی فہما رب زدنی عملا اللہم انفعنی بما علمتنی وعلمنی بما ينفعني وزدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور جس دور پہ نازاں تھی دنیا، جس دور پہ نازاں تھی دنیا، اب ہم وہ زمانہ بھول گئے، اوروں کو جگانا یاد رہا، خود ہوش میں آنا بھول گئے، منہ دیکھ لیا آئینے میں پر داغ نہ دیکھا سینے میں، دل ایسا لگایا جینے میں، دل ایسا لگایا جینے میں، مرنے کو مسلمان بھول گئے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمجیدات، تسبیحات، کبریائی، بڑائی اللہ احکم الحاکمین دی ذات واسطے ہے۔ بے شمار لا تعداد انگنت درود و سلام امام الانبیاء، امام الحرمین، سید الثقلین، شفیع المذنبین، رحمت للعالمین، ساری کائنات دے سردار پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے صاحبو، بزرگو، عزیز ساتھیو، اج 4 مارچ 2022 دا خطبہ جمعۃ المبارک اللہ ملک العلام دے حضور دعا ہے اللہ پاک ساڈا سب دا ایتھے آونا، مل بیٹھنا، اکٹھے ہونا اپنی بارگاہ اقدس دی اندر مقبول و منظور فرمائے۔
حضرات میرے دوستاں بھائیاں نے میرے ذمے جو عنوان لگایا ہے وہ ہے فکر آخرت، آخرت دی فکر۔ حضرات اج دے اس پرفتن دور دے اندر انسان جنوں اللہ پاک نے اشرف المخلوقات بنایا ہے، جیدی تخلیق دا مقصد وما خلقت الجن والانس الا لیعبدون، جیدی تخلیق دا مقصد صرف اور صرف عبادت ہے۔ وہ انسان رب نو بھول چکے ہے، وہ انسان دنیا دے اندر مشغول ہو چکے ہے، اور اتنا مشغول ہو چکے ہے نہ ہی انہوں رب یاد ہے، اور جدوں رب بھی یاد نہیں پھر رب دے نال ملاقات کس طرح یاد ہو سکتی ہے؟ جدوں رب بھی یاد نہیں پھر آخرت دی فکر، آخرت دی ٹینشن کس طرح ہو سکتی ہے؟ حضرات آئیے ذرا توجہ کیجئے، اے دنیا دی زندگی انج سمجھ لو کہ پانی دے چند ایک قطرے نے، اور جڑی آخرت دی زندگی ہے ایک بہت بڑا سمندر ہے۔ اور تو انہوں پتہ ہے سمندر دے نزدیک پانی دے چند ایک قطریاں دی کی اوقات ہویا کرتی ہے۔ اسے واسطے امام ابن قدامہ رحمت اللہ علیہ نے موت دی فکر کرنے والے، آخرت دی فکر کرنے والے، آخرت نو یاد کرنے والے دیاں امام ابن قدامہ رحمت اللہ علیہ نے بڑی پیاری تقسیم کی تھی۔ امام صاحب فرماندے نے ایک وہ بندہ ہے جس بندے دے ذہن دے وچوں، دل و دماغ دے وچوں آخرت دی فکر، مرن دی فکر جاندی ہی نہیں، چلدا پھردا کم کار کردہ ہر وقت او دے دل و دماغ دے اندر ایک کوئی گل ہے، یار مرنا بھی ہے، رب دے نال ملاقات بھی کرنی ہے۔ دوسرا وہ بندہ جیڑا کما کاراں دے اندر دنیا دے اندر مشغول ہو جاندا ہے، لیکن کدی کدار کلا بیٹھا ہوئے تے آخرت دی فکر پہ جاندی ہے، کدی کدار رب دے سامنے رو ہی پیندا ہے، کدی کدار آخرت دی یاد آ جاندی ہے، یار میں بھی مرنا ہے، میں اپنی زندگی کس طرح گزار رہا۔ اور تیسرا بندہ جڑا دنیا دے اندر اتنا مشغول ہو چکے ہے، جڑا رب نو یاد ہی نہیں کرتا، جنوں یاد ہی نہیں مرنا بھی ہے، رب دے نال ملاقات بھی کرنی۔ امام ابن قدامہ رحمت اللہ علیہ فرماندے نے انہاں دے وچوں سب تو بہترین، سب تو اعلی وہ بندہ ہے جڑا ہمیشہ رب نو یاد رکھدا ہے۔ اس تو بعد دوسرا نمبر اس بندے دا ہے جڑا دنیا دے اندر مشغول تے ہو جاندا ہے لیکن رب نو نہیں بھلاندا، آخرت دی یاد، آخرت دی فکر پھر بھی ستاندی۔ اور دنیا جہان دے اندر بدترین شخص، بدترین انسان او وے جدے ذہن دے اندر، دل و دماغ دے اندر، وہم و گمان دے اندر کدی بھی خیال نہیں آندا رب نال ملاقات بھی کرنی۔ حضرات انسان دی تخلیق دا ایک مقصد ہے۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، میں اپنی بات اللہ ذوالجلال والاکرام دے قرآن تو شروع کرنی چاہنا، اور اگر رب نے چاہیا تے اپنی بات قرآن تو شروع کر کے قرآن تے ختم کر دیاں گے۔ آئیے ذرا توجہ کیجئے، دعا فرماؤ اللہ پاک میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سبنا نو سمجھ کے سن کے او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ یہ دی بیس بند کر دیو تے تھوڑی جی ڈبلنگ کٹا دیو۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، میں اکثر خطبہ جمعۃ المبارک اور بیانات دے اندر دعا کریا کرنا ابتدا دے اندر کہ اللہ سونیا میری زبان دے وچوں
صرف اور صرف وہی جملے نکلن، وہی الفاظ نکلن سونے ربا جڑے تینوں پسند نے۔ آئیے ذرا توجہ کیجئے، اللہ ملک الالام دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمان خداوندی سماعت فرما لیجئے، اے رب دا قرآن ہے، اسی انہوں پڑھنے بھی ہاں، لیکن کاش اسی اس قرآن نو ترجمے دے نال پڑھ لئیے تے سانو سمجھ آ جائے ساڈا رب ساڈے نال گلاں کی کرنا چاہندا ہے۔ آؤ ذرا اللہ دا قرآن آواز آندی، اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا وہو العزیز الغفور۔ اللہ ملک الالام دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندے نے الذی خلق الموت والحیاۃ لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ فرماندے نے اسی زندگی اور موت نو اس واسطے پیدا کیتا، ابتدا دے اندر انسان دی تخلیق دا مقصد میں دس چکے ہاں، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ انسان دی تخلیق دا مقصد رب دی عبادت، اللہ ذوالجلال والاکرام جی زندگی اور موت نو پیدا کرن دا کی مقصد ہے، فرمایا لیبلوکم ایکم احسن عملا۔ اللہ فرماندے نے زندگی اور موت نو میں اس واسطے پیدا کیتا تاکہ میں جانچاں، میں دیکھاں کیڑا تواڈے وچوں اچھے عمل کردا ہے، لیبلوکم ایکم احسن عملا، کیڑا تواڈے وچوں احسن انداز دے نال عمل کردا ہے، اچھے عمل کردا ہے، بڑھ چڑھ کے عمل کردا ہے، وہو العزیز الغفور۔ حضرات اللہ ملک الالام نے توانوں تے مینوں پیدا کیتا، سانوں چاہیے دن رات رب دیاں عبادتاں کریے، دن رات اپنے رب نو راضی کریے، دن رات ایکم احسن عملا، دن رات اللہ ذوالجلال والاکرام دے حضور اچھے اور نیک اعمال کریے تاکہ کل قیامت والے دن رب دے نال ملاقات ہووے، کل قیامت والے دن اللہ دے حضور پیش ہوئیے تے کوئی غم نہ ہوئے، کوئی خوف نہ ہوئے، ولا خوف علیہم ولا ہم یحزنون، تاکہ کل قیامت والے دن رب دے کے کھلوندیاں ڈر نہ لگے۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، اے دنیا جس دنیا واسطے اسی رب نو بھلا دیتا ہے، جس دنیا واسطے اسی آخرت نو بھلا دیتا ہے، آئیے ذرا اللہ ملک الالام دا قرآن اعلان فرما رہے ہیں، فرمایا وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الغرور۔ اللہ ملک الالام نے اپنے قرآن دے اندر اعلان فرمایا کل قیامت دا دن ہوئے گا، تساں ساریاں نو رب دے سامنے پیش ہونا پے گا، ہر کسے دے ہاتھ دے اندر او دے نامہ اعمال دتا جائے گا، نیک عمل کرنے والے رب نو راضی کرنے والے دائیں ہاتھ دے اندر نامہ اعمال ملے گا، رب دیاں نافرمانیاں کرنے والے رب نو ناراض کرنے والیاں دے بائیں ہاتھ دے اندر اللہ ملک الالام
नामा अमाल थमा देंगे। हजरात मोहतरम आइए जरा तवज्जो कीजिए, ओ कल क़यामत दा दिन होएगा जदों किसे नाल ना इंसाफी नहीं होएगी, जदों किसे दा हक नहीं मारिया जाएगा, हर किसे नूं उहदे अमाल दा बराबर बराबर अजर दिता जाएगा। अगे फरमाया फमन ज़ुहज़िहा अनिन नारी व उदखिलल जन्नत फकद फाज़। अगे अल्लाह पाक ने दस्सिया है कि तुहाडे विचों कामयाब तरीन इंसान केड़ा है। असीं ते समझने हैं जी कामयाबी एदा नाम है मैं कोठी बना लईए, मैं गड्डी ले लईए, मेरियां फैक्ट्रियां मेरे हाथ थल्ले 12-12 15-15 नौकर रहिंदे ने, दिन रात मेरे कोल वक्त ही नहीं, टाइम ही नहीं, पैसे गिनदियां मेरे दिन लग जांदे ने, असीं इहनूं कामयाबी समझने आ। अल्लाह जी असीं ते नादान आ, असीं ते कमले आ, असीं इहनूं कामयाबी समझने आ। अल्लाह जी तुसीं दसो कामयाबी किदा नाम है? रब ने कुरान दे अंदर ऐलान फरमा दिता, फरमाया फमन ज़ुहज़िहा अनिन नार व उदखिलल जन्नत फकद फाज़। अल्लाह फरमाते ने कल क़यामत वाले दिन, कल क़यामत वाले दिन जेड़ा जहन्नम कोलों बच के जन्नत दे विच दाखिल हो गया, जेड़ा जहन्नम दे कोलों बच के रब दी जन्नत दा मेहमान बन गया, फकद फाज़, बंदा कामयाब हो गया। व मल हयातुद दुनिया इल्ला मताउल गुरूर। जेड़ी गल वाल मैं इशारा करवाना चाहना, अल्लाह फरमाते ने दुनिया दी जिंदगी जिथे दिल लगा के बैठे हो, जिथे दिल लगा के बैठे हो, जिदे नाल तुसी अपना दिल लगा लिया, जिदे अंदर मशगूल हो चुके हो, फरमाया इल्ला मताउल गुरूर। ए दुनिया दी जिंदगी आरजी जिंदगी है, ए ते खेल तमाशा है, एक दिन सारा कुछ ही खत्म हो जाना। और दुनिया दियां फिक्रां छड्ड दे, आखरत दियां फिक्रां करया कर, दुनिया दियां टेंशनां छड्ड दे, आखरत दियां फिक्रां करया कर। अगर मैं इस तरह कवां ते मुबालगा अराई नहीं होएगी। जेड़ा बंदा दुनिया दियां फिक्रां छड्ड के आखरत दियां फिक्रां करन वाला बन जांदा है, आखरत दी फिक्र करन लग जांदा है, अल्लाह जुल जलाल वल इकराम उस बंदे दी दुनिया दियां सारियां फिक्रां ही दूर कर देंदे ने। जेड़ा बंदा दुनिया दियां टेंशनां दुनिया दियां फिक्रां छड़ देंदा है ते आखरत दी फिक्र करने वाला बन जाता है, आखरत दी फिक्र लग जाती है। मेरा ईमान और मेरा यकीन है अल्लाह जुल जलाल वल इकराम दी जात ओदी दुनिया दियां सारियां टेंशनां ते परेशानियां खत्म कर देंदे। आजमा के देख लिया जी हजरात, आइए 2-4 दिन दी जिंदगी असी की अपनी आखरत वास्ते तैयारी कर रहे हैं। असी रब नाल मुलाकात भी करनी है, सानू किन्नी को आखरत दी फिक्र है, किन्नी को सानू दुनिया दी फिक्र है। अगर अज असी अपना मुहासबा करिए, जिन्ने असी बैठे हैं मेरे समेत, असी अगर अपना मुहासबा करिए आखरत नालों ज्यादा सानू इस टाइम दुनिया दी फिक्र है। कुरान भी कह रहे हैं अपना मुहासबा करया करो। किथे लिखे है? अल्लाह दे कुरान दा 28वां सिपारा सूरतुल हशर है। आओ जरा फरमाने खुदाबंदी सिमात फरमा लो। अल्लाह फरमाते ने या अय्युहल्लज़ीना आमनुत्तकुल्लाह वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगद वत्तकुल्लाह इन्नल्लाह खबीरुम बिमा तामलून। फरमाया ए ईमान वाले हो, ए ईमान दा दावा करने वाले हो, इत्तकुल्लाह अल्लाह कोलों डर जाओ। अल्लाह जुल जलाले वल इकराम दा डर अपने दिल दे अंदर पैदा कर लो। वल तंजुर नफ्सुम मा कद्दमत लिगदिल, कल क़यामत वाले दिन रब दे सामने पेश होना है। अल्लाह दे हुजूर तुसां भी खड़ा होना है, मैं भी खड़ा होना है। अल्लाह कोलों डर जाओ, डर जाओ, रब कोलों डर जाओ,
جاؤ مالک کولوں، ڈر جاؤ آخرت دیاں سختیاں کولوں، ڈر جاؤ قبر حشر دیاں سختیاں کولوں۔ وَلْتَنْظُرْ نَفْسٌ مَا قَدَّمَتْ لِغَدٍ، اللہ ذوالجلال والاکرام دا قرآن اعلان فرما رہے ہے۔ اللہ فرماندے نے ڈر جاؤ، میں رب دے کولوں ڈر جاؤ اور اپنا محاسبہ کرو، اپنے نفس دا محاسبہ کرو۔ اسی اگے رب دے کول جانا ہے، اللہ دے سامنے کی پیش کرنا ہے۔ اگے فرمایا وَاتَّقُوا اللَّهَ، اللہ ذوالجلال والاکرام نے اگے بھی وَاتَّقُوا اللَّهَ تے پیچھے بھی وَاتَّقُوا اللَّهَ، یعنی دو مرتبہ اس آیت دے اندر رب نے آکھیا رب کولوں ڈر جاؤ، رب کولوں ڈر جاؤ، اپنے دلاں دے اندر رب دا ڈر اور رب دا خوف پیدا کر لو۔ ان اللہ خبیر بما تعملون، تسی جو بھی عمل کر دے ہو، تسی جیڑے بھی کم کر دے ہو، اللہ ذوالجلال والاکرام خبردار نے، رب سب کو جی جانن والے نے۔ او یار ڈر جائیے رب کولوں، چھڑ دئیے دنیا دیاں فکراں، آخرت دی فکر کریے۔ میں نبی پاک علیہ السلام دے ایک فرمان پڑھے ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دنیا دے پجاری تے جڑا ہمیشہ دنیا ہی کردا رہندا ہے، جنوں آخرت دی فکر ہی کوئی نہیں، جنوں پتہ ہی نہیں میں مرنا بھی ہے، میں رب نال ملاقات بھی کرنی ہے، دنیا دے پجاری تے میرے پیغمبر نے لعنت کیتی ہے۔ دنیا دا پجاری ہر وقت دنیا کرنے والا، ہر وقت مال دولت گڈیاں فیکٹریاں کرنے والا، او یار اپنے گھر دی ساریاں نو فکر ہوندی ہے، میں محنت کرنی ہے، مزدوری کرنی ہے، میں کردہ خرچہ کسے طرح چلانا ہے۔ لیکن ایک ایسا بھی بندہ ہے جڑا ہمیشہ دنیا کردہ رہندا ہے، اللہ نے مال بھی بتیرا عطا کیتا ہے، اللہ نے دولتاں بھی ول عطا کیتیاں نے، لیکن پھر بھی رب ول نہیں آندا، پھر بھی دنیا کردہ رہندا ہے۔ نبی پاک نے فرمایا او بندہ ملعون ہے، او بندہ لعنتی ہے۔ حضرات یہ ذرا توجہ کیجئے، بات دور نہ نکل جائے۔ آخرت دی فکر آخرت، اج فکر آخرت دا موضوع اج میں جیڑا تواڈے سامنے بیان کرنا پیا، حضرات آئیے ذرا توجہ کیجئے، جو میں دس رہا میں بھی یہ دیتے عمل کراں، تسی بھی یہ دیتے عمل کرو۔ حضرات عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری ہے۔ حضرات پروگرام جمعہ تے جمعے اسی سن دے جا رہے ہاں، پڑھان دے جا رہے ہاں، لیکن ساڈے وچ عمل کوئی نہیں، اسی عمل تو بہت دور ہاں۔ ساڈے کول علم تے بڑا ہے، سارا کچھ ہی سانوں پتہ ہے، اگر ساڈے اندر کمی ہے تے صرف اور صرف عمل دی کمی ہے، صرف اور صرف عمل دی کمی ہے۔ علم ساڈے کول بہت زیادہ ہے، جنہیں اتھے بیٹھے نے سارے نو پتہ ہے گناہ کنوں کیا جاندہ ہے تے نیکی کنوں کیا جاندہ ہے، سارے نو پتہ ہے فلاں کم کرنا گناہ ہے، فلاں کم نیکی ہے، لیکن پھر بھی شیطان ورگلاندہ ہے، اسی اپنے نفس نو کنٹرول نہیں کر دے، جدی وجہ تو گناہ ہو جاندہ ہے، حالہ پتہ بھی یہ گناہ ہے۔ حضرات اس طرح دی فکر پیدا کیجئے جس طرح دی فکر ابو بکر عمر عثمان علی المرتضی رضوان اللہ علیہ مجمعین نے پیدا کی۔ تسی آکھو گے دلیل کی ہے، سنو ذرا صحیح البخاری، میرے اور تسان دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد، محبت دے پیار نال نبی پاک دا نام آئے درود پڑھیا کرو، کنجوسیاں نہ کریا کرو، بخیلیاں نہ کریا کرو، ذرا بہار پیدا کرو نا میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے کتنی فکر آخرت دی میرے ابو بکر نو، کتنی ٹینشن نے آخرت دی میرے ابو بکر نو رضی اللہ تعالی عنہ۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے، حضرت ابو بکر صدیق دا غلام آ جاندہ ہے، حدیث دے اندر الفاظ موجود نے، حضرت ابو بکر صدیق دا غلام آیا،
کچھ کھان واسطے یا پین واسطے کوئی چیز لے کے آیا، غالباً مٹھائی لے کے آیا، سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو پیش کی تھی۔ میرے پیارے ابو بکر صدیق نے اپنے غلام دی دعوت نو قبول کیتا، مٹھائی پکڑی تے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کھان لگ جاندے نے۔ حضرات محترم حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے مٹھائی کھا لئی، اجے کھا رہے نے تے غلام سوال کر دے، غلام پوچھ دے، آندا سیدنا ابو بکر صدیق جی جدوں بھی میں کوئی چیز لے کے آنا تسی پوچھ دے ہو کتھوں لے کے آئے ہیں، کیویں لے کے آئے ہیں، لیکن اج تسی نہیں پوچھیا، اسی طرح ہی کھائی جا رہے ہو۔ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آندے نے، فرماندے نے ہاں دس اے چیز کتھوں لے کے آئے ہیں، تیرے کول کس طرح آئی ہے؟ او غلام بولیا تے آندا سیدنا ابو بکر صدیق جی جدوں میں کلمہ نہیں پڑھیا سی، جدوں میں مسلمان نہیں ہویا سا، اودوں میں کہانت کرنا سا، اودوں میں کہانت کردا تے کرواندا سا۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندے نے اچھا پھر کی ہویا؟ حضرات غلام بول کے آندا ہے ایک بندے دی میں کہانت کیتی سی، اس بندے دی منت پوری ہوئی، وہ بندہ اج مینوں مٹھائی دے کے گیا ہے، وہ مٹھائی اج میں لیا کے تانوں پیش کر دیتی ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے بات سنی، سیدنا ابو بکر صدیق دا چہرہ غصے دے نال سرخ ہو جاندا ہے، لال ہو جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے اسی وقت اپنی انگلی اپنے گلے دے اندر ماری، جو کھا رہے سن جو اندر چلا گیا سی، یعنی الٹی کیتی، سارا کچھ ہی باہر آ جاندا ہے۔ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں مبارک لال ہو جاندیاں نے، تے سیدنا ابو بکر صدیق آندے نے اللہ سونیا جس چیز تے میں قادر ساں، اللہ جنہ کو میرے کول اختیار سی اللہ انہاں کو میں باہر کر دیتا ہے، اللہ جو میرے بدن دے اندر چلا گیا ہے اللہ سونیا مینوں معاف کر دیویں۔ حضرات اے آخرت دی فکر ہے، حرام ایک بھی حرام لقمہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے اپنے بدن مبارک دے اندر نہیں جان دیتا۔ اج دس تے صحیح نا تو تے میں کنی کو کوشش کرنے حرام دے لقمے دے کولوں بچن دی۔ اج دا مسلمان، اج دا نوجوان اپنے آپ نو مسلمان کہلوان والا، 5 وقت دا نمازی بھی ہے، روزے بھی رکھن والا، زکاتاں بھی دین والا، لیکن کدی غور نہیں کیتا جڑا مال میرے کو گھر دے اندر آ رہا ہے، جڑا مال میرے اکاؤنٹ دے اندر آ رہا ہے، یہ حلال بھی ہے کہ نہیں، کتے حرام تے کوئی نہیں۔ حضرات اج حلال تے حرام دی تمیز ساڈے معاشرے دے اندر ختم ہو چکی ہے۔ حضرات اج ہر کسے دا اے ذہن ہے، ہر کسے دا اے عزم ہے، اے پیسہ آنا چاہیے جدھروں مرضی آ جائے، نہیں ویکھنا حلال طریقے نال آ رہے ہے، نہیں ویکھنا حرام طریقے نال آ رہے ہے، صرف اور صرف پیسہ آنا چاہیے جدھروں مرضی آ جائے۔ لیکن واہ پیارے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ جی تواڈی عظمت دے کیا کہنے، تواڈی شان دے کیا کہنے، تواڈے مقدراں دے کیا کہنے، ایویں تے نہیں رب نے عظمت عطا کر دتیاں، ایویں تے نہیں رب نے شاناں عطا کر دتیاں، ایویں تے نہیں رب العالمین دے پیارے پیغمبر نے ٹردیاں پھردیاں جنتی قرار دے دیتا۔ حضرات سی وقار اسی بھی فکر کریے نا، ایک بھی حرام دا لقمہ اگر تیرے میرے بدن دے اندر چلا گیا، توبہ کیتے بغیر رب نال ملاقات ہو گئی تے رب نو کی جواب دیاں گے؟ اگر رب نے پوچھ لیا دس مال کتھوں کمایا سی، کتھے لگایا سی، تے پھر تیرا تے میرا کی بنے گا؟ اج اسی آنے جو آ رہے ہیں آن دے ہو، کھائی جاؤ، اڑائی جاؤ، لیکن یہ نہیں پتا کل قیامت والے دن حساب بھی دینا پائے گا، اس مالک نو اس سوال دا جواب دینا پائے گا۔ اللہ پوچھن گے مال کتھوں آیا سی، کتھے لگایا سی، کتھوں کمایا سی، یہ سارے سوال کیتے جان گے۔
حضرات زی وقار آئیے ذرا توجہ کیجئے، اسی بھی ایسی فکر ایسی سوچ پیدا کریے اپنے معاشرے دے اندر، ہر فرد، ہر نوجوان، ہر آدمی، ہر خواتین، ہر عورت، حضرات بچے ایک بھی حرام لقمہ خان تو آئیے ذرا توجہ کیجئے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی مینوں یاد آ گئے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، حضرات وڈیری عمر ہو گئی ہے، بڈھے ہو گئے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ، انج بیت اللہ دے اندر آئے نے، بیت اللہ دا طواف کر دینے پہ، بیت اللہ دا طواف کر دینے پہ زبان چوں جڑے لفظ نکل رہے نے، ربی کینی شوہا نفسی، ربی کینی شوہا نفسی۔ ایک آدمی حضرت عبد الرحمن بن عوف دے کول آیا، آ کے سوال کیتا، آندا ہے حضرت جی کوئی اور دعا نہیں جے کر دے پہ، ایک کوئی دعا کری جا رہے جے، ربی کینی شوہا نفسی، ربی کینی شوہا نفسی، ایک کوئی دعا کری جا رہے جے، اللہ سونیاں، اللہ سونیاں مینوں بخیلی دے کولوں بچا لے، اللہ سونیاں مینوں مال دے فتنے دے کولوں بچا لے، اللہ سونیاں ربی کینی شوہا نفسی، اللہ مینوں بخیلی دے کولوں تے مال دے فتنے دے کولوں بچا لے، تسی کوئی اور دعا کیوں نہیں کردے؟ حضرت عبد الرحمن بن عوف نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی نے، عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آن والیا میں اس واسطے اے دعا کرنا پیاواں، مال واسطے بڑے پاپل ویل دے نے، مال واسطے چوریاں بھی کیتیاں جاندیاں نے، مال حاصل کرن واسطے ڈکیٹیاں بھی کیتیاں جاندیاں نے، مال حاصل کرن واسطے تمیز نہیں کیتی جاندی، حرام دا آ رہا ہے کہ حلال دا آ رہا ہے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، ایسے مال دی وجہ تو مال زیادہ ہو جائے اللہ دی طرفوں زکات بھی فرض ہو جاندی ہے، صدقہ بھی فرض ہو جاندا ہے، اللہ ذوالجلال والاکرام دے کولو اسے واسطے میں بخیلی دی دعا کر رہا، اللہ سونیاں مینوں بخیلی دے کولوں بچا لے۔ اگر اللہ پاک نے مینوں مال عطا کر دیتا، دولت عطا کر دیتی، پھر میرے دل دے اندر بخیلی پیدا ہو گئی، اگر میں کنجوس ہو گیا تے پھر میں اللہ ذوالجلال والاکرام دے دربار دے اندر پیسے نہیں خرچ کراں گا، میں صدقہ نہیں دیاں گا، میں زکات اللہ ذوالجلال والاکرام دے رستے دے اندر نہیں دیاں گا۔ حضرات ذی وقار اس طرح دی فکر، اس طرح دی فکر اسی بھی پیدا کریے نا جس طرح دی فکر حضرت ابو بکر صدیق نے پیدا کی تھی، جس طرح دی فکر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ نے پیدا کی تھی، جس طرح دی فکر حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ نے پیدا کی تھی۔ کتھے مینوں یاد آئے سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بڑے پیارے صحابی نے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بڑے لاڈلے صحابی نے، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ۔ حضرات محترم آخرت دیاں کنیاں فکراں نے، اللہ ذوالجلال والاکرام دے عذاباں تو کنا ڈر لگدا ہے۔ آئیے ذرا توجہ کیجئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی حضرت عبداللہ بن شداد رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے بیان کر دینے، ایک دن میں مسجد دے اندر داخل ہویا ہاں، حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ مصلی تے کھڑے نے، امامت کروا رہے نے، آندے نے میں مسجد دے اندر داخل ہویا تے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ قرآن دیاں تلاوتاں کر دینے پہ، سورۃ یوسف دیاں تلاوتاں کر دینے پہ، اس آیت دی تلاوت کر رہے نے، انما اشکو بسی و حزنی اللہ، انما اشکو بسی و حزنی اللہ۔ حضرت شداد رضی اللہ تعالیٰ عنہ آندے نے، میں عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دی تلاوت سننا پیا، نال رب دا قرآن پڑھ دینے پہ، نال سسکیاں لین دینے پہ، نال رب دا قرآن پڑھ دینے پہ، نال سسکیاں لے لے کے رون دینے پہ۔ حضرت یوسف علیہ السلام دے بابا نبی یعقوب نے جو گل اپنے رب نو آکھی سی، اللہ سونیاں
میں اپنا دکھ اپنی تکلیف اپنی پریشانی صرف تیرے اگے ہی بیان کرنا وا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ قرآن پڑھتے نے پے نال سسکیاں لے لے کے روندے نے پے، جویں چھوٹا بچہ جنوں بھوک لگی ہوئے جویں وہ بچہ روندا ہے، اس طرح نبی پاک دا یار آپ دے پیارے صحابی جنہاں دے بارے مشہور سی، جتوں عمر لنگ جاندا سی شیطان بھی وہ رستہ چھڑ دیندا سی۔ اج لوگاں نوں پتہ چلیا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ دا دل کتنا نرم ہے۔ سارے ہی آندے سن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑی سخت طبیعت دے مالک نے، اج جدوں رب دا قرآن پڑھدے نے پے تے سسکیاں لے لے کے روندے نے پے۔ اسی بھی تے قرآن دیاں تلاوتاں کرنے ہاں، اسی بھی تے قرآن سننے ہاں نا۔ یار جیڑی فکر نبی پاک دے صحابہ نو سی او فکر تانوں مینوں کیوں نہیں؟ کیوں حضرت عمر بن خطاب رب دا قرآن پڑھدیاں روندے نے تے کیوں اسی صرف فارمیلٹی پوری کرن واسطے رب دا قرآن پڑھنے ہاں؟ حضرات دل لگا کے دل جمی دے نال اللہ ذوالجلال والاکرام دی تلاوت کریا کرو، کل قیامت دا دن ہوئے گا اے قرآن تواڈے حق دے اندر رب دے سامنے سفارشی بن جائے گا۔ میں گزارش کر رہے ہیں آخرت دی فکر آخرت دی، فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون۔ حضرات آئیے حضرات توجہ کیجئے، سیدنا ابو بکر دی فکر میں تواڈے سامنے بیان کی تھی، سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی فکر، آپ علیہ السلام دی فکر میں تساں احباب دے سامنے بیان کی تھی۔ اور نبی پاک علیہ السلام دے پیارے صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، کون عثمان ہے؟ کون عثمان ہے جدا تذکرہ رب دے عرش تے بھی ہوندا ہے؟ کون عثمان ہے؟ نبی پاک علیہ السلام دا دورہ دماد عثمان ہے۔ حضرات توجہ کیجئے، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ ایک دن اپنے غلام دے نال انج چل دے جا رہے نے، رستے دے اندر قبرستان آیا، جدوں قبرستان تو گزرن لگے نا انج قبرستان تے کھڑے ہو جاندے نے، قبرستان تے کھڑے ہو کے چھم چھم رون لگ پیندے نے، اکھاں دے اندر آنسو جاری ہو جاندے نے۔ حضرات اتنا روئے اتنا روئے اتنا روئے کہ داڑھی مبارک آنسواں دے نال تر ہو جاندی ہے۔ نال غلام آندا ہے اے آقا جی عثمان جی ایک گل تے دسو نا، ایک گل تے دسو نا۔ ہاں ہاں یار کی پوچھنا چاہنا ہے؟ جدوں تواڈے سامنے آخرت دیاں سختیاں دا ذکر کیتا جاندا ہے، جہنم دا ذکر کیتا جاندا ہے، حشر دی گرمی دا ذکر کیتا جاندا ہے، اے پیارے عثمان جی اودوں تسی انہاں غم زدہ نہیں ہوندے، ادو تسی اینا نہیں روندے، لیکن جدو قبرستان آندے ہو یا قبرستان دا ذکر تواڈے سامنے کیتا جاندا ہے۔ ابن ماجہ دے اندر روایت موجود ہے۔ حضرات آئیے ذرا توجہ کیجئے، جدوں تواڈے سامنے قبر دا ذکر کیتا جاندا ہے ادو تسی چم چم رون لگ پیندے ہو، ادو تواڈیاں اکھاں دے اندر آنسو آ جاندے نے۔ حضرت جی وجہ کی ہے گل کی ہے؟ تے سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے، آپ فرماندے نے آن والے آؤ میرے غلاماں، اصل دے اندر گل اے ساری کائنات دے سردار پیغمبر علیہ السلام نے فرمایا سی قبر آخرت دیاں منزلاں دے وچوں پہلی منزل ہے، قبر آخرت دیاں منزلاں دے وچوں پہلی منزل ہے۔ جڑا قبر دے اندر کامیاب ہو گیا، جڑا قبر والی منزل دے اندر پاس ہو گیا، جڑا قبر والی منزل
کراس کر گیا او دے واسطے باقی منزلاں بھی آسان ہو جان گیاں، او دے واسطے باقی منزلاں بھی اللہ ذوالجلال والاکرام آسان کر دیں گے۔ لیکن جیڑا قبر والے معاملے دے اندر ہی پھس گیا، جیڑا قبر والی منزل دے وچوں نہ نکل سکیا، فرمایا اون دے واسطے اگلیاں منزلاں بھی مشکل کر دتیاں جان گیاں، او بندہ اگلیاں منزلاں دے وچوں بھی نہیں نکل سکے گا۔ حضرات سی وقار آئیے ذرا توجہ کیجئے، اسی سوچئے اسی کنا کو رب نو یاد کر کے رونے ہاں، اسی کنا کو قبر دیاں سختیاں نو یاد کر کے رونے ہاں، سانو کنی کو فکر ہے قبر دے عذاباں دی، سانو کنی کو فکر ہے حشر دیاں گرمیاں دی، سانو کنی کو فکر ہے جہنم دے عذاباں دی، سانو کنی کو فکر ہے کل قیامت والے دن جدوں سورج سوانے دے تے ہوئے گا، کئی اپنے پسینے دے اندر گوتے کھا رہے ہون گے، کئی اپنے پسینے دے اندر ڈبے ہون گے، کئیاں نو ٹھڈ تک پسینہ ہوئے گا، کئیاں نو گھٹنیاں تک، کئیاں نو گٹیاں تک۔ حضرات اج سورج کنے کروڑا میل ساڈے تو دور ہے، اسی یہ دی گرمی برداشت نہیں کر سکتے، جدوں بالکل ہی سوانے دے تے ہوئے گا۔ دس اس دن واسطے میں تے تو کی تیاری کیتی آ، اس دن واسطے تسی تے میں کنا کو سوچنے ہاں، کنا کو رو رو کے رب کولو دعاواں کرنے ہاں کہ اللہ سونیا سانو آخرت دی تیاری دی توفیق دے دے۔ حضرات گل ایویں نہیں جے بننی، گل انج بنے گی پچھلی راتی اٹھ کے رب دے سامنے سجدے دے اندر پہ جاویں، رو رو کے گڑ گڑا کے رب نو آکھے اللہ سونیا، اللہ سونیا گناہگاراں، اللہ خطا کاراں، اللہ سیاکاراں، لیکن شاہ بندہ تیرا واں، اللہ مینو آخرت دی تیاری دیاں فکراں پیدا کر دے، اللہ مینو آخرت دی تیاری دی توفیق عطا فرما دے۔ جدوں بندہ رب دے سامنے روئے گا، جدوں بندہ رب دے سامنے آنسو بہائے گا، اللہ سونیا مینو آخرت دی تیاری دی توفیق دے دے، میرا ایمان تے یقین ہے پھر اللہ اپنے بندے نو آخرت دی تیاری دی توفیق عطا کر دیں گے۔ پھر بندے دے دل دے اندر آخرت دیاں فکراں پہ جان گیاں۔ حضرات محترم توجہ کیجئے، ٹائم ذرا مختصر تے گلاں بہت زیادہ۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ اے بھی نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے داماد نے، حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، صحیح البخاری دے اندر روایت موجود ہے، سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اے جیڑی دنیا ہے اے پیچھے رہ جان والی ہے، یعنی اج اسی دنیا دے پیچھے بھجنے ہاں، دنیا دے پیچھے نسنے ہاں، ایک وقت آئے گا اسی اگے لنگ جاواں گے، دنیا پیچھے رہ جائے گی۔ جدوں اسی اگے لنگاں گے، جدوں دنیا کراس کر کے اسی اگلی منزل تے پہنچاں گے، پھر ساڈے سامنے آخرت ہی ہوئے گی۔ آخرت نو پھر بندہ پیچھے نہیں چھڑ سکدا، جنہ مرضی نس لوے، پج لوے، دوڑ لگا لوے، پھر آخرت نو بندہ پیچھے نہیں چھڑ سکدا۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے دنیا نو بندہ پیچھے چھڑ جائے گا، اگے ساڈے سامنے جو پیش کیتی جائے گی وہ آخرت پیش کیتی جائے گی۔ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اے دنیا دے بھی بیٹے نے تے آخرت دے بھی بیٹے نے، جس طرح ایک ماں دے بیٹے ہویا کر دے نے، اسی طرح فرمایا دنیا دے بھی بیٹے نے، آخرت دے بھی بیٹے نے۔ تے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے سانو چاہیے اسی آخرت دے بیٹے بنیے، دنیا دے بیٹے نہ بنیے، اسی آخرت دے بیٹے بنیے، اسی آخرت دی فکر کریے، اسی اپنے دل و دماغ دے اندر آخرت دیاں فکرانو اسی اپنے دل و دماغ دے اندر بٹھا لئیے۔ حضرات محترم آئیے ذرا توجہ کیجئے، سالاں دے سال گزر گئے، فکر آخرت عنوان سن دیاں تے سنان دیاں، لیکن کیا سانو کوئی فائدہ بھی ہو رہا ہے کہ نہیں؟ کیا اسی یہ تے عمل بھی کر رہے ہیں کہ نہیں؟ کیا صرف مسجد دے اندر آئے، خطیب
خطیب صاحب آئے فکر آخرت تے خطبہ دیتا تے چلے گئے, مقتدی آئے فکر آخرت تے خطبہ سنیاں تے چلے گئے. جدوں اٹھے جھولیاں جھاڑ کے اٹھ گئے, نہ کوئی خطیب صاحب دے پلے پیا نہ مقتدی صاحب دے کچھ پلے پیا. حضرات اج اسی عزم کریے نا اسی آخرت دی فکر کران گے, اسی حرام دے لقمے کولوں بھی بچاں گے, اسی حلال دی طرف آواں گے, اسی حرام دے کماں دے کولوں بھی بچاں گے, اسی سود دے کولوں بھی بچاں گے, غریباں مسکیناں یتیماں دا حق مارن تو بھی بچاں گے, اسی رب العالمین دے سامنے روواں گے گڑ گڑاواں گے, اسی اللہ مالک العالم دیاں عبادتاں کران گے, اسی اللہ ذوالجلال والاکرام نو رب العالمین نو راضی کرن دیاں کوششاں کران گے. حضرات ذی وقار اج عزم کرو نا, اج ایتھوں اٹھنا تہیا کر کے اٹھنا کہ اج تو بعد اللہ سونیا کوئی گناہ نہیں کران گے, اللہ سونیا کوئی غلطی نہیں کران گے, اللہ سونیا اگر گناہ ہو جائے واللہ غفور الرحیم, اللہ تو بخشن والا ہے, اللہ تو معاف کرنے والا ہے. اللہ سونے اگر کوئی گناہ ہو جائے اللہ سونے معافی دی توفیق عطا کر دیں. لیکن اللہ سونے آج تیرے بندے تیریاں بندیاں اتھوں عزم کر کے اٹھن گے کہ اللہ سونے ساڑے دلاں دے اندر آخرت دیاں فکراں پا دے وے, اللہ ساڑے دلاں دے اندر آخرت دے عذاباں دیاں فکراں, آخرت دے اندر جو منزلاں نے انہاں ساریاں منزلاں دیاں فکراں پا دے وے. آؤ ذرا اللہ دا قرآن کی اعلان فرما رہے ہے, فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ ان اللہ خبیر بما تعملون. حضرات آئیے ذرا توجہ کیجئے, آخر دی اندر محبت دا پیغام دینا چاہنا, ایک فکر دینا چاہنا توانوں تے اپنے آپ نو کہ ہوش کر بندیا تے چھڈ دے نادانیاں, ہوش کر بندیا. اے سارے عنوان دا سارے جمعے دا لبے لباب چند شیراں دے اندر تواڈے سامنے میں رکھنا چاہنا, بڑی توجہ دے نال سنیا جے کہ ہوش کر بندیا تے چھڈ دے نادانیاں, ہوش کر بندیا تے چھڈ دے نادانیاں, تیریاں کیتیاں اے تیرے اگے آنیاں. ول تنظر نفس ما قدمت لغد, ہوش کر بندیا تے چھڈ دے نادانیاں, تیریاں کیتیاں اے تیرے اگے آنیاں. ساتھیاں تے تیرے آنے ساتھ نہیں نبھاونا, کلا ایتھے آیا اے تے کلا ایتھوں جاونا, رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں, رات بھی نہیں رکھنا پھر تیرے دل جانیاں, تیریاں کیتیاں پھر تیرے اگے آنیاں. اور تمے وچ پے کے تو ظلم کمانا اے, لالچ وچ پے کے تو ظلم کمانا اے, کھو کھو مال پے غریباں دے تو کھانا اے, ایتھے چھڈ جانیاں سب راج سلطانیاں, ایتھے چھڈ جانیاں سب راج سلطانیاں, پھر تیریاں کیتیاں اے تیرے اگے آنیاں. ہوش کر بندیا تے چھڈ دے نادانیاں, اے تیریاں کیتیاں پھر تیرے اگے آنیاں. حضرات آخرت دی فکر کر لئیے, رب العالمین نو یاد کر لئیے, اللہ ذوالجلال والاکرام دے عذاباں نو یاد کر لئیے کہ مٹیاں دے تھلے جدوں ڈیرا ساڈا ہونا اے,
ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਥੱਲੇ ਜਦੋਂ ਡੇਰਾ ਸਾਡਾ ਹੋਣਾ ਏ, ਕਿੰਨੇ ਯਾਦ ਕਰਨਾ ਤੇ ਕਿੰਨੇ ਫਿਰ ਰੋਣਾ ਏ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਥੱਲੇ। ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਅਗਲੇ ਜਹਾਨ ਵੱਲ ਜਾਵੇਂਗਾ, ਜਿਸ ਦਿਨ ਤੂੰ ਅਗਲੇ ਜਹਾਨ ਵੱਲ ਜਾਵੇਂਗਾ, ਮੀਚ ਲੈਂਗਾ ਅੱਖੀਆਂ ਤੇ ਚਿੱਟਾ ਜੋੜਾ ਪਾਵੇਂਗਾ। ਤੇਰੇ ਕੀਸੇ ਲੱਗਦੇ ਨੇ ਕੋਲ ਨਾ ਖਲੋਣਾ ਏ, ਤੇਰੇ ਕੀਸੇ ਲੱਗਦੇ ਨੇ ਕੋਲ ਨਾ ਖਲੋਣਾ ਏ। ਕਿੰਨੇ ਯਾਦ ਕਰਨਾ ਤੇ ਕਿੰਨੇ ਫੇਰ ਰੋਣਾ ਏ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਥੱਲੇ। ਔਰ ਅਸਾਂ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਸਦਾ ਕਬਰਾਂ ਏ ਕਹਿੰਦੀਆਂ, ਅਸਾਂ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿਣਾ ਸਦਾ ਕਬਰਾਂ ਏ ਕਹਿੰਦੀਆਂ। ਮਿੱਟੀ ਦੀਆਂ ਢੇਰੀਆਂ ਵੀ ਸਦਾ ਨਹੀਂ ਰਹਿੰਦੀਆਂ, ਕਬਰਾਂ ਲਈ ਸਦਾ ਕਿੰਨੇ ਮਿੱਟੀਆਂ ਨੂੰ ਢੋਣਾ ਏ। ਕਿੰਨੇ ਯਾਦ ਕਰਨਾ ਤੇ ਕਿੰਨੇ ਫੇਰ ਰੋਣਾ ਏ ਮਿੱਟੀਆਂ ਦੇ ਥੱਲੇ। اللہ کو دعا کرو اللہ ذوالجلال والاکرام سانو آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرما دے۔ حضرات دنیا 4 دن دی زندگی پتہ بھی نہیں چلتا، کوئی آ رہے ہے کوئی جا رہے ہے، آن دیاں ترتیباں تے رب نے لگا دیتیاں لیکن جان دی کوئی ترتیب نہیں۔ اس واسطے میرے بھائی میرے برادر اے تواڈا خادم نوکر لاہور تو چل کے فیصل آباد ایک کو پیغام دین واسطے آیا۔ میرے بھائی میرے برادر آخرت دی فکر آخرت اسی اپنے دل و دماغ دے اندر بٹھا لئیے تے امام ابن قدامہ رحمت اللہ علیہ دی اس تقسیم جڑی انہاں کیتی ہے اسی بھی او دے اندر شامل ہو کے سب تو اعلیٰ ترین انسان بن جائیے۔ ہر وقت چل دیاں پھر دیاں ساڑے دل و دماغ دے اندر اے خیال ہوئے کہ یار رب نال ملاقات کرنی ہے، یار رب نال ملنا ہے، ایک دن آئے گا رب العالمین دے سامنے بھی پیش ہونا ہے۔ اس واسطے میرے بھائی میرے برادر اے 2-4 جڑیاں تساں حباب دے سامنے میں قرآن و حدیث دیاں گلاں کیتی ہیں، اللہ ملک العلام دے حضور دعا فرماؤ اللہ پاک میرے سمیت سبنا نو سمجھ کے ایدے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ملک العلام اگر کوئی کمی کتائی ہو گئی ہے اللہ معاف فرما کے اصلاح کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ ذوالجلال والاکرام ساڈا سب دا ایتھے آونا مل بیٹھنا سننا سنانا اپنی بارگاہ اقدس کے اندر مقبول و منظور فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔